سلوات دا پڑھنا عظیم بات ہے کل جرنال مل کے بواز بلند سلوات پڑھو ترہ جمادی سانی دا لیاڑا میری سینڈ فرمایا سنین ونجو نانے دی غریتے میری صحت دی دعا مندو بلو انشاءاللہ دین دی پردے ہوئے حاضری ضروری مقصد حاضری مالک کنات ملک صاحبان دا بانیان دا سب فضا وچ قبول فرماوے میری سین فرمایا سنین ونجو نانے دی دریتے میری سیہن دی دعا منگو ماتمی ازار و وطن آلے و شہزاد نانے دی دریت و ٹرن میری سین عقل ماری فضا میرے قریبا فضا قریب یہ میری سین فرمایا فضا میں ویندی پیاں ہو جرائی بادا تیچ جیتن تسبیح دی آواز سن دی رہا میں سمجھے محمد دی زندہ ہے جنہ تسبیح دی آواز بندو بنجے بس سمجھے محمد دی دنیا دے لکھا تو جن چھوڑا چھٹل بھلو ہے بھائی بھلو ہے جنہ تسبیح دی آواز بندو بنجے بس سمجھے محمد دی دنیا دے لکھا تو جن چھوڑا چھٹل گئی ہے میری سین فرمائے شہزاد گھرنانے دی ذریتے جنہ واپس آمین پہلے میری موت اطلاع نہ دے میں پہلے کھانا کھوا میں تھنڈا پانی پلا میں میری موت اطلاع بعد اچھلے میں بلا ہوئے بھئی بلا ہوئے میری موت اطلاع بعد اچھلے میں میرا کربلا دا غریب اچھلے بس مد میں ہو وین شروع پہ کرنا انہوں شہزاد ٹردے نانے دی ذریتے آ بیٹھن حسن بادشاہ سجے بیٹھے حسین کبھے بیٹھے حسن نے دعا دیا بلان چین بطن آلے اور نے حسن ادنانا ہما بیمارے دعا منگڑ آئے مادمیوں کوئی جواب نہیں آیا حسن دو جوہر کی تے کوئی جواب نہیں آیا جی میں حسین بیٹھا نانے دی قبر تے جڑ پی آئے ادنانا It is.